السلام علیکم دوستو، جمعے دی تیاری کر چھوڑیے۔ الحمدللہ مسجد نبی دی طرف روانہ ہو گیا۔ بس تھوڑی دیر تو بعد انشاءاللہ تعالی 10-15 منٹ دا جڑا گیپ ہو سی وہ دے وچ اساں جنت البقیع دے نال لنگساں تے مسجد نبی دے مینار ہونے اور سارے پاکستان واسطے سپیشل دعا کرساں، اور جیرے دوستاں ساکو دعاؤں واسطے آکھے اساں انہاں دیاں دعاواں کرساں اور اپنے واسطے کرساں، کیوں جے اپنا رزق بھی اللہ پاک سارا کھولے اور مدینہ تے مکہ دی نگری دے چ اللہ پاک ساکو رکھے، ساری یہ خواہش ہے۔ دوستو میری ویڈیو جتنی جگہ تے وینیاں پسند کرنے ہو تو بہت بہت شکریہ، اور جیرے بھی میری ویڈیو دیکھ دے ہو میں انہاں سارا واسطے دعا کرے ساں اللہ پاک انہاں کو مدینہ پاک دکھاوے، مکہ پاک دکھاوے، اللہ پاک مدینہ دی اس خوبصورت گلیاں دے وچ آنے اور میں تو دکھا سکدا، شاید اگر تو نظر آئی وجن تھوڑی دور یہ مسجد نبی دے مینار نظر آنے پہ ہو سن، یہ سارے بالکل گھر دے نال ہی ہیں، ٹھیک ہے۔ اللہ پاک بہت قریب گھنا ہے اپنے حبیب دے صدقے اور اپنے حبیب دے روزے دے کول، اور اللہ پاک اتھے انشاءاللہ تعالی روزی دے سی، اور ہن وینے اگو تے مسجد نبی دی طرف۔ ہاں جی دوستو، اس ٹائم اساں مسجد نبی دے بالکل جناب علی سامنے پہنچ آیا، سارے جناب جمعہ پڑھن دوست نے پہ اور بیٹے نا جی نا اے جناب علی تھوڑی دیر تک مسجد پہنچ دینا انشاءاللہ تعالی تھوڑے واسطے دعا کرنا پاکستان واسطے تے مسجد نبی کا نظارہ بھی کرتے چلتے ہیں مسجد نبی کی طرف۔ ہاں جی دوستو جنت البقیع دے بالکل سامنے سے پہنچ گیا تے اے مدینے پاک دے لوگ دے رہے ہیں اتھے راستے تے جناب علی پانی نہ کھولا ہے، اے دوست احباب اتھو پانی چیسن اساں ایک پانی دا ایک ٹھنڈا پانی جناب علی روڈ کراس کرنے کا اس ٹائم اے جنت البقیع دے بالکل نال ہی پہنچ گئے اساں۔ اور اتھے ڈیرے مسلمان دفن ہیں، اللہ پاک انہوں کو جنت الفردوس جگہ عطا فرماوے تے کتنی دنیا وینی پئی ہے نمازاں واسطے، اگر یہ سارے مسلمان ہر نماز واسطے آؤن ماشاءاللہ میں داں قسم خدا دی مسلمانوں تے کدی رزق دی تنگی نہ آسے۔ جنت البقیع دے بالکل دیوار دے نال اور قافلہ رواں دواں ہے مسلمانوں دا جیڑا کہ مسجد نبی جمعہ پڑھن میں نہ پہ دنیا جناب علی اس ٹائم جمعے دی تیاری واسطے اللہ پاک ہر مسلمان کو نمازاں پڑھن دی توفیق عطا فرماوے، اللہ سا کو بھی توفیق عطا فرماوے، نیک اچھا کام کرن دی یا اللہ سا کو مدینہ پاک دی نگری دی رکھ۔ اگے جا کے تو مسجد دیکھ رہے ہیں، جمعہ پڑھ ساں زیارت کرو ساں ساری جناب علی اس ویڈیو دے جناب کمبل دے مسجد نبی دے اندر انٹر ہو گیا، چھتریاں جناب علی سامنے آ گئے، پتہ نہیں کیری جگہ سا کو مل دی ہے، رش زیادہ ہے، کوشش یہ ہو سی کہ اساں چھت والی سائڈ سے نکل گیا، اگر سا کو چانس مل گیا چھت والے پاس نکل گیا۔ یہ ہون جناب علی بالکل پہنچ گئے چھتریاں دے تلے، نماز پڑھ ساں اللہ دے حکم نال باتوں کو زیارت وغیرہ کرو ساں، اس تو بعد جناب علی اپنے پیارے حبیب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے روضے دے سامنے بساں پوری مکمل ویڈیو
چھاؤں پر نہ بیٹھ جائیں دوستو مسجد نبی دا چھت لائے سے تو دکھا رہے ہیں پورا نظارہ مسجد نبی دا لوگ نمازی جناب علی مسجد نبی دے چھت آ گئے یہ مینار مسجد نبی دے ماشاءاللہ سبحان اللہ باقی جمعہ دن نماز تو بعد زیارت کرو سا ساری ویڈیو اسے مکمل دیکھ سو انشاءاللہ تعالیٰ تک مسجد نبی دے پورا ہو دکھا. السلام علیکم دوستو اس ٹائم اساں پہنچ رہے ہیں زیارت حضور پاک صلی اللہ علیہ وسلم دے روضے دی دیکھ سو انشاءاللہ تعالیٰ درود پاک سارے پڑھو. سيدنا عائشة